أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض اعلان کر دیتا تھوڑے رب نے اگر بستیاں تھے پنڈاں والے ساڑھے تے ایمان لے کے آ جان تے ساڑھے کوئی ڈر جان اللہ پاک فرما دینے سینہ تے رحمتاں تے برکتاں دے نزول فرما دیئے ہر قسم دی حمد و سینا اینو سادہ کر دے میری ڈبل ہو رہی نا ایکو چاہ رہی ہوں ہر قسم دی حمد و ثنا اللہ رب الرحمن واسطے بے شمار الگرد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تصاد پیر و مرشد جناب محمد رسول اللہ ساری پرد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی نبی علیہ السلام دا نام نامی اسم گرامی بار بار لکھتا جائے گا تے بار بار پڑھنا صلی اللہ علیہ وآلہ وسلم لکھاں کروڑاں درود و سلام ہون میری سرکار ہوتے ساتھیوں بزرگوں بھائیوں بڑی خوشی دی بات ہے اللہ پاک نے تو آڈینل ملاقات دا شرف دیتا ہے اور میرے عظیم بھائی فاضل بھائی مفتی احمد خلیل سراج صاحب دعا کرو اللہ پاک دی عمر دے اندر برکتہ نازل فرمائے بڑی محبت کرنے والے ساڑھا ابائی گاؤں میں اکٹھا ہے میں دعا کرنا اللہ پاک دی دین دی خاطر کیتیوں یا محنتاں اپنی برکہ دے اندر قبول فرمائے اس مسجد نو اللہ قیامت تک لیے آباد فرمائے ساتھیوں اللہ پاک اس آیت کریمہ دے اندر دو باتاں دا حکم کیتا ہے اللہ پاک فرماتے ہیں دو کم تسی کر لو دو چیزاں تے عمل تسی کر لو میں رب تھوڑے اتے زمین و آسمان دیاں برکتاں دے نزول فرما دیاں آج کل ہر بندہ ہی پریشان ہے کسے دی دکان نہیں چل دی کسے دا کاروبار نہیں چلتا کوئی اولاد دے ہتھوں پریشان کوئی بیوی دے ہاتھوں پریشان کوئی کیویں اللہ پاک فرماتے ہیں بس ایک کام تو کر لیں ساڑھا بن جاؤ ساڑھے تے ایمان لے آؤ تے ساڑھے کو ڈرنا والا بن جاؤ میں رب تیرے رحمتہ نازل فرما دیا اللہ سانو مومن بنا دے قرآن کہتا ہے اللہ پاک فرماتے ہیں وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا امر محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک میرے مصطفیٰ دینا خطاب فرما رہے ہیں اللہ پاک فرماتے ہیں میرے نبی جی ایمان تک پیغام پہنچا دیو آپ بستیاں والیاں تک آپ پنڈا والیاں تک اللہ سونیاں کاندہ پیغام آمن مومن بن جاؤں اللہ پاک منن والے بن جاؤں نبی پاک دے آنکھیں لگن والے بن جاؤں ایمان والے بننا تو آڈا کم میں اوہ ویرا جننے نبی سرم انہ ساریاں نے اللہ دے ایمان دیاں دعوتاں دیتیاں اللہ پاک فرمان دینے مومن بن جاؤں اللہ سونیاں اچھی چھروالی دے بندے پوچھ دینے یا اللہ ایمان کے کو جانا چاہیے اللہ پاک فرمان دینے فَإِنْ آمَنْ بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ
فاقہ دیکھتا دوں اگر تواڈا ایمان میرے نبی دے صحابہ ورگا ہو گیا، اگر تواڈا ایمان ابو بکر ورگا ہو گیا، اگر تواڈا ایمان فاروق اعظم ورگا ہو گیا، اگر تواڈا ایمان حضرت عثمان غنی ورگا ہو گیا، اگر تواڈا ایمان حیدر کرار ورگا ہو گیا، میں تانوں کامیاب کر دیواں گا۔ صحابہ سارے مومن، میرے مصطفیٰ دے منن والے سارے ہی، اور چھچھرے والی بولتے نہیں یہ صحابہ سارے ہی مومن، انہاں دے ایمان دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ اللہ جانتا ہے حضرت ابو بکر دی الف تو لے کے میرے علی دی یا تک سارے صحابہ ہی مومن، پھر کیوں نہ کہندا جاواں اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، اور جن تن من نبی تمہارے نے، اصحاب محمد پیارے نے، ابو بکر عمر دی شان لوگوں، اور کیویں بیان ہوئے کیویں بیان کرام، عثمان علی دی عظمت تو ایک جان ہوئے قربان کرام، اور اے ساری آقا دیاں کھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ قرآن اعلان کرتا ہے، اللہ پاک فرماندے نے آمن مومن بن جاؤں، اور ویرام ایمان جدو دل چو اتر جائے، آ دل سیدھا ہو جائے، آ دل ایمان والا ہو جائے، اللہ پاک زمین و اسمان دیاں برکتاں دے نزول کر دیندے نے۔ آ دل سیدھا ہونا چاہیے، کی شاید دل سرکار نے اللہ دی پاک پیغمبر فرماتے نے بندے دے جسم دے اندر ایک لوتھڑا ہے، اگر وہ صحیح ہو جائے تو بندہ سارا ہی صحیح ہو جاتا ہے۔ دیکھو نا آپ فرماتے ہیں اگر وہ لوتھڑا خراب ہو جائے بندہ سارا ہی خراب۔ صحابہ کہتے ہیں چھوڑے اور کی آپ فرماتے ہیں بندے کا دل، اگر دل صحیح ہو جائے تو بندہ سارا ہی صحیح ہو جاتا ہے۔ اگر دل چو کوڑ ہوئے، حسد ہوئے، دنیا دا لالچ ہوئے، اللہ تو اندر رسول دیاں جناب من تک کوئی نہیں، تے جناب نا اللہ دی قسمیں دل چو دین ٹھہریا کردا، دل چو کینا جو ہوئے تے دل چو دین نہیں ٹھہردا۔ کسے میں نو یاد آ گئے میرے ابا جی دے استاد ولی کامل شیخ الحدیث حضرت مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ کو تعالی، دعا کرو اللہ میرے شیخ دی عمر دے اندر برکتہ نازل فرمائے۔ کیا کر دینے پتر مجھ پاویں 5 لاکھ دی بھی ہوئے نا تے پانڈا صحیح نہ ہوئے، پانڈا گندا ہوئے تے دودھ جم سکتا، تے مجھ پاویں لاکھ روپیے دی بھی ہوئے تے پانڈا صاف ہوئے، اللہ جاندا دودھ جمدا کہ نہیں جمدا، جمدا ہے نا۔ اور دل والا پانڈا صاف کر لیں، دل صاف ہو جان کے اللہ رحمتاں دے نزول فرماتے ہیں۔ اور بیٹھو ایمان والیاں دی شان قرآن کے اندر اللہ پاک فرماندے نے آمن، ایمان والے بن جاؤں، ایمان والیاں دی گل کرن لگا، ایک میرا تے تیرا ایمان جڑا روپیے روپیے تے تڑک جاندا ہے، ایک میرا تے تیرا ایمان پیر پیر تے تڑک جاندا ہے۔ اللہ دی قسم کئی ایہو جہے بندے گزرے نے جنہاں دا ایمان کروڑاں روپیاں تے بھی نہیں بدلیا کردا، کروڑاں روپیاں تے ساڑھا تو روپیے روپیے تے پھر جاندہ ہے نا۔ اللہ اکبر، منٹ لاڑیاں بدلن لگیاں، دعا کرو اللہ یک رنگ بنا دے، دو رنگی کرو محفوظ فرما لے۔ آپ فرما دیں پہلے ویلیاں دی بات تے ایک بندے نو نا پیسیاں دی لوڑ پہ گئی، آپ فرماندے نے
انہیں اپنی زمین بیچ دیتی، دوسرے نے خرید لیتی، ایک نے بیچ دیتی، دوسرے نے خرید لیتی، تے جنہیں زمین خریدی ہے انہیں وچ حل چلا دیتا۔ نبی پاک فرماندے نے ان دے حل دے نال سونے دا بھریا مٹکا باہر آ گیا، سونے دا بھریا مٹکا۔ انہیں بیلاں دی جڑی جوڑی ہے نا انہوں اتھے ہی کھڑیاں کر دیتا، ساڑھے رگا ہوندا تے رات نو کڑتا کہ مفتی صاحب اللہ پاک تھوڑی عمر جو برکت فرمائے، رات نو کڑتا کسے تک کانوں کڑ خبر نہ ہو جائے، پر بھی ایمان والا انہیں بیلاں دی جوڑ اتھے ہی کھڑیاں کر دیتی، مٹکا نکال لیتا، اپنے سر تے رکھ لیتا، جاؤں دی کنڈی کھڑکائی، جن تے کل زمین خریدی ہے ان کہندا بھائی جان آتواڑی زمین جو مٹکا نکلے آئے اپنا مٹکا رکھ لو، میں زمین دے پیسے دیتے نے، میں سونے دے پیسے کوئی نہیں دیتے، میں زمین دے پیسے دیتے نے، سونے دے پیسے نہیں دیتے۔ اور ویرام اگلا بندہ بھی ایماندار ایک کہندا حضرت صاحب جب میں نو پتا ہوں تا میری زمین جو سونا نہ پیا ہے میں زمین بچنی کیوں سی، میں سونا کر کے استعمال کر لیندہ، میں جدوں زمین ویچی سی سب کچھ ہی ویچ دیتا سی، مٹکا ویچ کر پہ ایک کہندہ تیرا ہے، ایک کہندہ تیرا ہے، او کہندہ میں بھی کوئی نہیں لے جانا، او کہندہ میں بھی کوئی نہیں لے جانا، اے سونے دا پڑیا مٹکا، سونے دے روپیاں دا پڑیا مٹکا، اور چھچر والی والیا اے لسی دا مٹکا نہیں، اے دودھ دا مٹکا نہیں، اے پانی دا مٹکا نہیں، آپ فرماندے نے سونے دے روپیاں دا پڑیا مٹکا پیا ہویا ہے۔ یہ رولا پہ گیا، ایک کتاب ہے صحیح منتخب واقعات، ان دے اندر لکھے ہیں کہ داؤد پیغمبر اللہ دے پیغمبر داؤد تے کروڑا رحمتاں دے نزول فرمائے، اونا کوئی اینا دا کیس چلا گیا تے داؤد پیغمبر نے دعا کران دی گل سنی، منصف ہوندا جڑا دعا کران دی گل سنے، ایک کر دی گل سن کے فیصلہ نہ کریا کر، ایک کر دی گل سن کے فیصلہ کرے گا تے اللہ کے دربار جو مجرم بن جائیں گا۔ داؤد پیغمبر نے دعا کران دی گل سنی، حضرت صاحب نو دسیا گیا، حضرت جی انجل کر کے سونے دا مٹکا نکلے آئے، ایک کہندا تیرا میں کہنا تیرا ہے، حضرت جی فیصلہ کر دیو۔ اللہ دا نبی داؤد جی میں نبی سونا ہویا کرتا ہوئے نبی سارے جہان تو سیانا ہویا کرتا ہے، کارے کوجے لولے لنگڑے بے عقلے پاگل نبی نہیں ہویا کر دے، اللہ دی قسمیں نبی ہوندہ جندے ورگا رب نے بنایا ہی کوئی نہ ہوئے، اور میرے نبی بھی سیانے، داؤد پیغمبر بھی سیانے، داؤد نبی پوچھتے نے تواڈے کول اولاد ہے کہ نہیں ہے، ایک کہندا بیٹا ہے، دوسرا کہندا بیٹی ہے، داؤد نبی کہندے نے اینج کرو دوہاں دی شادی کر دیو تے سونا ہونا تے خرچ کر دیو، اور ویرا ایمانداری دی وجہ کر کے اللہ نے رشتہ داریاں قائم فرما دیتیاں، ایمانداری دی وجہ کر کے اللہ رحمتاں کر دیتے نے، تے کتھے میں نو یاد آگئے حضرت مبارک رحمت اللہ علیہ، اللہ مبارک دی قبر دے تے کروڑا رحمتاں دے نزول فرما دے، حضرت عبداللہ بن مبارک دے والد گرامی مبارک رحمت اللہ علیہ، حالات نے پلٹا ماریا ہے نا، کچھ حالات پلٹ جاندہ ہے نا، پلٹا مار لیندہ ہے،
اصل جو اللہ دسنا چاہتے ہیں تیرا اپنا کون ہے تے بیگانہ کون ہے. تو یہ بھی ہے نا جب اوکھا ویلا آتا اللہ محفوظ فرما رہے. بابا جی کیا کرتے چاہے اللہ انہوں دی قبر سے کروڑا رحمتہ دے نزول فرمائش اور ساتھ چھوڑ جاندے سب یار بیلی اور ساتھ چھوڑ جاندے سب یار بیلی اوکھا ویلا جد جند سے چڑیا ہوئے تے دنیا دے تنوں کی ویسے ہی کم نہیں آندے اور دنیا اتے جو کم نہ آوے اوکھے سوکے ویلے اس بے فیض دیاری ناروں تے بہتر یار اکیلے تے حالات جدوں ماڑے آ جان اپنے بھی بگانے بن جاندے لوکاں دیاں نظراں بدل جاندیاں نے انداز بدل جا کردے نے رویے بدل جا کردے نے باتاں دے انداز بدل جا کردے نے کہن والا کہندا اور لوکاں وچوں لوگ ہے ڈاٹا تے جس دا نام غریبی کانڈ وکار کے لنگ جاندے نے تے رشتے دار قریبی مبارک دے حالات بدلے اور حالات بدلن لگیا پتہ کوئی نہیں لگتا پتہ نہیں لگتا کیڑے ویلے حالات بدل جا کر دینے. اللہ پاک فرماندے نے تلک الایام نداولھا بین الناس اسی لوکاں دے درمیان دن پھر کے لے آنے اور کتے گزر مطابق بھی بہت مشکل ساری دیاری رولا پاندا رہ جاندا بچیاں دا کھان پورا نہیں ہوندا اور کتے گزر مطابق بھی بہت مشکل اور کتے اگے ورتان دے چڑھدا اے اور نام دے تے چاندی دی چھاپ کدرے اور کدرے سونا گل پان تے چڑھدا اے اور دو برانے ایک تگڑا اے ایک ماڑا اے ایک دے کر حالات بڑے ٹائٹ نے دوسرے تے اللہ نے فرمانیاں کیتیاں نے اے رب العالمین دیاں مردیاں نے تے بابا جی کہندے نے اور کتے سونا گل پان تے چڑھدا اے اور نام دے تے سونا نام دے تے ٹاکیاں گالے اندر اور کتے ریشم ہنڈان تے چڑھدا اے اور دل کرے پیغمبر روگ لاوے اور تندرستی فرعون دے چڑھدا اے اور تندرست جے کسے نو رب رکھے اور نہیں کوئی اوسن کر بیمار سکدا اور جھوٹ بول دینے غلط آگ دینے نہیں کوئی لیکھ چومے کوئی مار سکدا. مرضیاں اللہ دیاں کیندیاں اللہ دی. حضرت مبارک مالی بن گئے باغ تے مالی تے بڑی دیر مالی رہے. ایک دن باغ دا مالک آ گیا دوپہر دا ٹائم کہندا مبارک مینوں پیاس لگی مینوں اناراں دا جوس نکال کے پلاؤ میں اناراں دا جوس پینا چاہنا. حضرت مبارک گئے انار توڑے جوس نکالیا مالک نو پیش کیتا. مالک پین لگا تے کہندا مبارکہ انار کھٹے نے اور مینوں جوس نکال کے پلا. دوسری واری مبارک گئے انار توڑے جوس نکالیا. مالک کہندا مبارکہ انار جے بھی کھٹے نے. تیسری واری جام تیسری واری گئے حضرت مبارک نے انار توڑے جوس نکالیا اے مالک کو پیش کیتا. مالک نے جوس پیتا تے کہندا
मुबारका नार जे भी कट्टे ने, मैनू अफसोस है तेरे उत्ते, माली बनिया बड़ी देर हो गई हूँ, पर अजे पता नहीं केड़ा अनार मिठा ते केड़ा खट्टा है। सानू तो उसे पता लग जाता है ना, मुलाजम रखिए, मुलाजम नूं पता लग जाता है घर वाले दे पैसे कित्थे पे होए ने। जे दुकान से रखिए तो पता लग जाता बदामां दियां बोरियां कित्थे पईयां, खाण पीण वाला समान कित्थे आ। साडा ही मानता हो जाए ना, रेहड़ी तो चीज़ खरीद रहे होंदे आ, उतों नाल फड़ फड़ के खा रहे होंदे। अल्लाह अकबर, अल्लाह दुआ करो अल्लाह सानू इस्लाम नाल प्यार नसीब फरमाए, इस्लाम नू समझण दी तौफीक अता फरमाए। तू मुसलमान है, दावा तेरा इस्लाम दा, काम कोई भी इस्लाम दा नहीं। असी नबी नू मनने पर नबी दी एक भी मनदे, दुआ करो अल्लाह पक्के मुसलमान बना दे। ਜਿਹੜੇ पक्के मुसलमान सन जिसम ते कंघियां भी चल जांदियां सन पर डोलिया कर दे। और जदों पक्का सच्चा मुसलमान ए मुसलमान सी, इंदा बेड़ियां जहाज़ां वाल कतों ध्यान सी। और चढ़िया घोड़ियां समुंदरां तो पार हो गया, सोने नबी जी दे संग जिंदा प्यार हो गया। और जदों हक दी तरक्की दी सी, ए तांग रखदा, जमीनों चुक पहाड़ां ते सी उड़ांग रखदा। और अज छड़िया कुरान ते हवार हो गया, सोने नबी जी दे संग जिंदा प्यार हो गया। और एक माई सी फिर कलमा बोलिया, आया सैकड़ा मुसीबत ना सी दिल डोलिया। और बदन ऊंटा नाल बन के दो पार हो गया, सोने नबी जी दे संग जिंदा प्यार हो गया। रब सच्चा प्यार नसीब फरमाए। साडा प्यार तो पैर पर ते थुड़क जाता है। हज़रत मुबारक कहते ने बाग दिया मालिका एक गल मैं भी करना, हाँ जी करो। हज़रत मुबारक कहते ने जदों मैनू बाग चो रखिया सी हो ना, आख्या सी बाग नू चौकी गोडी करनी है, बाग नू पानी लावना, इहदा ख्याल करना। अपने तरह बाग चो झाती मारना, तेरे बाग का मैं ख्याल रखिया कि नहीं रखिया। और बाग दिया मालिका जदों दा मैं तेरे बाग दा माली बनिया, अज तक मैं एक दाना भी तेरे बाग दा तोड़ के नहीं खाता, अज तक नहीं तोड़िया, क्योंकि तू मैनू इजाजत ही नहीं दी। अल्लाह अकबर, अल्लाह। ये बाग दा मालिक ने सिर फड़ के बह गया, फिर घर चला गया। अपनी बीवी नू पता की कहता, कर्मा वाली बेटी जवान है ते मैनू मशवरा दे। ते नेक औरत अपने खावंद दी मशीर होया करदी, क्यों जी नहीं है ना। दुआ करो अल्लाह साड़ियां मावां भैनां नू नेक बना दे, बस जंग लावन वाली ना होवे, खावंद दी फरमा बरदार बन जाए, अल्लाह रहमतां दे नज़ूल फरमा देंदे। और औरत ओ जो खावंद नू रखे राजी, औरत ओ जो खावंद नू रखे राजी। और मन उस दे कुल इशारियां, और चुगी खावंदी नू बखिश्त समझे। और वेखे किसे दे महल न चुबारियां, ते चंगियां मावां अपनी औलाद नू मत्तां भी चंगी दिता करदियां ने। और करों टुरदियां मां ने मत दिती, और करों टुरदियां मां ने मत दिती। और मेरी गल दा धीए तू ख्याल रखी, और सारे जग दे नाल न बने तेरी, एक सुला तू हामद नाल रखी। हुण अपनी
بیوی نال مشورہ کرن لگے، ساری گل سنا دیتی، وہ بھی کرما والی کہندی ایہو جا رشتے بار بار نہیں لبیا کردے، اسی اپنی بیٹی دا نکاح کر دینے ہاں، ایمانداری دی وجہ کر کے اللہ پاک نے مبارک نو رشتہ عطا کر دیتا، ایمانداری دا ناصر پیا اور چھچرا والی دیا باسیاں ناصر پیا۔ اللہ پاک نے عبداللہ بن مبارک جیسے ہیرے پیدا فرما دیتے۔ عبداللہ بن مبارک نو جان دے پتہ کون؟ ایک منی ایک دن بغداد جو ایک منو خلیفہ ہارون رشید رحمت اللہ علیہ وہ داخل ہوئے، تے دوسری سائڈ تو حضرت عبداللہ بن مبارک داخل ہوئے۔ اینج سمجھو تواڈی چھچھرالی دے دو دروازے ہون، ایک دروازے تو وقت دا حکمران داخل ہو رہے ہیں، ایک دروازے تو عبداللہ بن مبارک داخل ہو رہے ہیں، تے لوکی عبداللہ دے استقبال واسطے چوک در چوک جا رہے ہیں، عبداللہ آ رہے ہیں، عبداللہ آ رہے ہیں۔ تے بادشاہ دی لوڑی پوچھے لگی، بادشاہ تا ادھروں آ رہے ہیں تے تسی ادھر جا رہے جی؟ تے کہنے والا کہندا ادھر دنیا دا بادشاہ آ رہے ہیں، ادھر محمد دیاں حدیثاں دا بادشاہ آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ آو باتیں جی قرآن بیان کر رہے ہیں، وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرْآنِ آمَنُوا وَاتَّقَوْا، اللہ پاک فرماندے ہیں بس دو کم تسی کر لو، ایمان والے تسی بن جاؤ، ساڑھے تو ڈرن والے بن جاؤ، گالے تقوی دی کر کے گل مکتی مقام ویرا غور کریم۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دعا کر جتے عبداللہ لیٹے نے اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے۔ عبداللہ بن مبارک حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے ایک دن میرا دل کیتا میں مدینے دے طرف تو جا کے مدینے دے مضافات تو جا کے اتھے بیٹھ کے روٹی کھائیے، جویں تیرا دل کرتا ہے تو پکنک منان واسطے پارکاں دا رخ کرنا، ایویں عبداللہ بن عمر دا دل کیتا میں باہر جا کے روٹی کھاواں۔ اللہ کو اکبر، اللہ مدینے دے طرف جو عبداللہ بن مبارک چلے گئے نا، اللہ کو اکبر، اللہ یار بیلی بھی نال نے دوپہر دا ٹائم عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیٹھ کے روٹی کھان لگے، سامنے نظراں پہ گئیاں، ایک بندہ بکریاں چراندا پیا، بکریاں چران والا بندہ، اللہ کو اکبر، اللہ عبداللہ بن مبارک نے انہوں نے دعوت دے دیتی، کیونکہ مسلمان دا مسلمان اتھے حق بندہ ہے جدوں آپ روٹی کھلاوے اپنے مسلمان پیرانوں ہی روٹی کھلاوے۔ اور ویرا میرے نبی فرماندے نے والذی نفسی بیدیہ، والذی نفسی بیدیہ، والذی نفسی بیدیہ، آپ نے تین واری قسمہ کھاتیاں، اور ویرا میرا نبی قسم ناوی کندہ، میرا محمد سچائی سچائے، میرا نبی سچائی سچا، اللہ دا قرآن اعلان کرتا ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ تے بابا جی ترجمہ کرتے ہیں اور ان دے لباں اتے رب بول دا جے، اور ان دے لباں اتے رب بول دا جے، اور جدوں رب بلاوے بول دا جے، اور سونا رحمت موتی رول دا جے، ان دا بولنا رب دا قرآن آیا، کائنات دا پیارا امام آیا۔ اللہ زندہ باد۔ نبی پاک قسم ناوی کھاندے تے آپ دی گل جو شک ہو سکتا نہیں ہو سکتا، پر میرے نبی دسنا نہیں چاہتے نے، نبی پاک فرماندے نے وہ بندہ مومن نہیں ہو سکتا،
او بندہ مومن نہیں، او بندہ ایمان والا نہیں، نمازی ہو سکتا ہے، تہجد گزار ہو سکتا ہے، قرآن دا قاری ہو سکتا ہے، رات نو اٹھ کے تلاوت کرنے والا ہو سکتا ہے، عبادت گزار ہونا اور دل دا نیک ہونا اور مومن ہونا اور اللہ اکبر اللہ آپ فرماتے ہیں مومن نہیں ہو سکتا، محبوبہ کیڑا بندہ مومن نہیں ہو سکتا، آپ فرماتے ہیں جڑا آپ رج کے روٹی کھا لیندا ہے دا گوانڈی بھوکا رہ جاندا ہے، وڈے وڈے قابو آ جان گے، نمازی بھی قابو آ جان گے، حاجی بھی قابو آ جان گے، صدقے خیرات کرنے والے قابو آ جان گے، تہجداں پڑھنے والے قابو آ جان گے، اپنے گوانڈیاں دا خیال رکھیا کر۔ عبداللہ بن عمر نے ویکھیا سامنے ایک بندہ پھردا پیا، کہندے نے بھائی جان آؤ ساڈے نال روٹی کھا لو، مدینے دی گرمی بڑی ہے، مدینے تو گرمی پیندی ہے، عرب دے اندر گرمی پیندی ہے، پھر پہاڑی دا علاقہ پتھریلا علاقہ اتنے تا گرمی اور زیادہ ہے۔ عبداللہ بن عمر کہندے نے اوے بھائی جان ساڈے نال آ کے روٹی کھا لے، اے کہندا انی صائم، حضرت جی میں روٹی نہیں کھا سکتا، میں اللہ دی خاطر روزہ رکھیا ہے۔ کی رکھیا ہے؟ فردی نہیں نفلی۔ رمضان آ رہے ہیں نا، اللہ قسمت اندر فرما دے، دعا کریا کرو اللہم بلغنا رمضان، اللہ ساری قسمت اندر فرما دے، روزے رکھو گے نا انشاءاللہ، اللہ توفیق عطا فرما۔ نبی پاک نے صحابی عبداللہ بن عمر سوچے لگ پے گرمی دا موسم میں بکریاں چراندا پھر ساڑی بلی تھا مسئلے پوچھے لگ پے مولوی جی اسی ڈیوٹی کرنی ہوندی اسی روزہ نہیں رکھ سکتے، کہو جی ڈیوٹی بکریاں چرانا سوکھا کام ہے کہ نہیں؟ کہا صاحب سوکھا کام ہے نا، بکریاں چراونیاں پھر گرمی چوں میں صدقے تے قربان جاواں، صحابہ روزے رکھ کے اللہ دے راہ چ جہاد کیتا کرتے سن، جنگاں لڑیا کرتے سن، بہانے نہیں بنا دے سن، اللہ سانو بھی روزے دار بنا دے۔